السلام علیکم سہی، کیا حال ہیں؟ یہ ٹائم موجود ہیں سہی اعظم صاحب کو، ذرا گپ شپ کرنے ہیں سہی۔ السلام علیکم اعظم صاحب، کیا حال ہے؟ السلام میرا سونا یار، آج ماشاء اللہ بڑے چمکتے بیٹھے ہوئے، بڑے خوش۔ اصل جو جیڑی میں سندھی ٹوپی پہنا نا سہی، وہ اج روجری مارے غائب تھی گئی، یا تا پیسے دیتی ونجے میں نویں گھن دینا تے ایسے ڈالر تو سا گندے گڑے وے پیسے اسا دیو یار، سمجھ نہیں آ رہی۔ قرضہ بھی چاہیے ودامینا یار، قرضہ بھی چاہیے، پہلے قرضہ نہیں لاونا۔ گال ہے سہی، ماشاءاللہ انہاں دا چینل بھی مونیٹائز تھی چکا ہے الحمدللہ، انہاں کو تھی چکے الحمدللہ، ارننگ بھی آ گیا ماشاءاللہ، انہاں کو مبارکباد دے ونے، کیونکہ ویڈیو ڈٹھا اسا سہی، ماشاءاللہ انہاں کو جتنی بھی اللہ دی طرفوں انہاں کو ملی ہے تا ارننگ وغیرہ ملی ہے۔ تا گال ایتھندی پی اعظم صاحب، تساں پی ٹی آئی دے ترانے گا دے وے خیال کیتا کرو سہی، سنا ہوں تو ویرل تھی گئے تھوڑا جہا کوئی بے پاس چلے آج آج ڈٹے وہ فرحاد جڑا شاعر ہے وہ کو آج کتنے ڈی تھی چپ گئے میں دیکھو سہی، ساکو تو تہاڈی فکر ہوندی ہے، پتہ نہیں تو کو اپنی فکر ہے یا کہ نہیں یار، دیکھو نا سدھی دسا خطرہ تو رہے میں دیکھے کئی میرے چاہ کہ تمہیں لال نہ تھی، مہربانی کرو یار ساکو وہ گل تک رہنے، لیکن یہ جڑا کیڑا ہے یہ ایویں دا نہیں مردا، فیمیل بھی مگر یا نیگیٹو نہ سوچو پے، ظاہر ہے دیکھو ہر چیز اے ادا پیاں اپوزٹ ہوندے کہ نہیں ہوندے، اے ادا پیاں استاد جان کے یار انسیکٹ مطلب کیڑے دا مطلب اے کہ تو شرارتا کرنی وے جرے ویلے ای کریندے وے لوگاں نال کانا لگدے انسیکٹ میں کو بالکل نیگیٹو نہ سوچو، دیکھو اے تہاڈی سوچ میری سوچ کے نعیم صاحب گال کرن دے پن، منور صاحب گال کرن دے پن، کہ اساں اوندی گال کو گھند کیڑی سائیڈ میں، اعظم صاحب میں تو کو ایک گال کلیئر کر دیواں، جی جی ماشاءاللہ نعیم بھائی نے بہت اچھی گال کیتی اے کہ اے انسان دی ایک سوچ ہوندی ہے، بالکل دیکھو اسا اگر سوشل میڈیا دے کوئی ویڈیو بنے نے کوئی یو کرے نے اسا صرف ملک دی خاطر بنے نے، ایسے ہی بالکل، ہن بعض اوقات کچھ لوکاں دا اے رہ ہوندی ہے کہ شاید اے صرف عمران خان دی وجہ توں کرے نے، بالکل بالکل، لیکن نہیں اچھا تساں اگر میری ٹوٹل شاعری دیکھو نا منور صاحب، او غریباں دے در گھومدی پئی ہے، انصاف دے در گھومدی پئی ہے، ملک جیڑی لا قانونی ہے، بالکل اگر فار ایگزامپل عمران خان دی بھی کوئی غلطی ہوے، مثال لینا پیا، مثال لینا پیا، اگر او اوندے کول حکومت ہوے، عمران خان دی کوئی غلطی ہوے، میں عمران خان کو بھی اوندے تے بھی میں ریئیکشن، بالکل بالکل، اے تے بلکہ میں خود تو کہاں کرنا چاہے ایک اوندے تے کرنا ہی اگر دیکھو اساں غریب عوام تے سوچنے آ، تم میں ماشاءاللہ تہاڈی اکثر ویڈیو دے وچ غریب عوام واسطے جڑی ہوندی ہے نا، تو ہمدردی ہوندی ہے، تساں ویڈیو بنے دے وے اے بہو اسا الحمدللہ بڑا پسند کرے نے تو کو، لیکن خیال کیتا کرو سہی، میں والو ہا گال کرے سان سہی، بس سن خیال ہنا کو کرنا چاہیے اوندے دا کہنی ایسے اوندے دا کہنی، ملک دے حالات ویندے پن یار دن بہ دن، غریب غریب تھیندا پے تے امیر امیر تھیندا پے، او حافظ ہیں یار، کمال کرے یار، انہاں کو سوچنا چاہیے یار، انہاں کو ہن سوچنا چاہیے او نہ سوچنا، میں ایک انٹرویو کرن گیا شاید ہوئی میرے یوٹیوب چینل دے ہوسی، اگر وزٹ کرنا چاہسن اعظم درد آفیشیل دا، او میں ایک اما دا انٹرویو کیتے، کو پتہ نہیں او تقریبا غالباً 80 سال دی اے او اما، تے اونے اپنا پلاٹ کہنی کیدا، اوئے ہوئے ہوئے والے اونڈے کو اے آدن کے پتہ نہیں فلاں فلاں جرنل دے فلاں فلاں کرنل دے پرویز مشرف دے بہاولپور تہاڈے سامنے مربے ہیں، تے اے ڈی ایچ اے اے کیو دے فلاں کیو دے پتہ نہیں، میں ہن آرمی دا نام گھن سدا اے لال تھی ویسی، مقصد آکھن دا اے بھئی غریباں کو تے تقسیم کرو، جویں بھٹو صاحب آئے ہن 5 مرلا سکیم دے گئے ہن، تے اے کیوں نہیں دیندے، نہیں ہونا چاہیے، بالکل تھی سکتے انہوں کو ختم تھی گئی ہوگی، اچھا انہوں کو اپنے واسطے ہے، ہاں ٹھیک، دیکھو نا جڑا بندہ کہیں کو کوئی چیز سر خان دے تسلیم کرنے، جڑا بندہ کہیں کو کوئی چیز نہیں دیندا، ایندا مطلب ہے نہیں ہوندی اون دے کول، ہاں صحیح ہے، ایو کو جا سکدے ہیں صحیح، ہن بیا کیا باقی یو درد ہوندے، باقی اعظم درد بیا کوئی درد کہ نہیں منور صاحب، بس اے درد جڑا ہے تے کئی ویلے تو درد نکل سی، ٹھیک ہے نا، اللہ دی ویسی سی، ساکو تہاڈی فکر ہوندی ہے، اسا کیونکہ سب دے تو کو سن دے ہیں تہاڈے ویورز ہیں ماشاءاللہ، او تو کو بہت اچھا پسند کرے نے، لائک کرے نے، محبت ہے سی، تے باقی صحیح گال ہے تھیندی پی سونا، اعظم درد صاحب نے گال کر لیتی ہے کہ میں کوئی درد ہوندے، باقی تو انشاءاللہ بہت جلدی، کیونکہ خان دے حوالے نال ترانے بھی ہوسن، سفیانہ کلام بھی ہوسی، ماں دی شان کلام ہوسن،
سارے غم جڑے نا سارے درد کٹھے چا دے ایسا ایسا لکھے دا بس سوال تسا وی اپنا درد جڑا ہے نا کمنٹ دے وچ آ پیش کر دے سو اگر تو کو بھی کوئی درد ہے تاں او وی اپنا درد دینا اپنا درد باقی انشاءاللہ تے اگر سوسا ساڈے چینل دے آسو اول منور بھائی دسندے پے کہ ساڈے چینل دا کیا نام ہے کیا نام ہے ساڈے چینل دا سائیں سائیں منور افیشل اے دسے تو اپنا دسے اے تو گل اندے کنے خرات وال والے میں اپنے کو اسی اپنے چینل دا نام گیندا بیٹھے ہن اسی دے چینل دا نام ہاں صحیح نہ تو ہے صحیح اعظم درد افیشل محمد اعظم درد افیشل ہے یا اعظم صحیح اعظم درد افیشل بیا نا ایڈ کرن دے پن تے بھائی مطلب نہیں میرا کہ نہیں اعظم درد افیشل صحیح انہاں دے چینل دا نا ہے اعظم درد افیشل میرے چینل دا نا اچھا بڑے مزے دی گل تو دسا میں تقریبا 250-300 میرے سبسکرائبر آئی تے میں لوگوں کو آکھیا اپنی طرف نہ آکھیا یار میرے کو دے سبسکرائب کرو جو ہی میں ترانہ کڈھے میں نہیں آکھیا لوگوں دا اتنا پیار ہے ہن 21000 پلس کرے ایسی گل ہے تھیندی پے ماشاءاللہ اے دا لوگوں دا پیار ہے کہ تو کو سبسکرائب ہی کرے تے پن مزید ہی ہن 21000 سبسکرائبر تو کو مل چکے میں کو اے دسو ہن سا کو سبسکرائب نہیں کرے تے پن میں کو اے دسا ہن اسا کیندے بن اگر تساں ہی بندے کو سبسکرائب نہ کیتا یقین کرو چھوڑ دے سو جھوٹ وال پکی گل ہے میں کچھ کرن والا یعنی کہ عید دے اوتے میں ترانہ پیندا ہے پر تواڈا پیندا نہیں چل رہی اے ہی یاری چلدی ہے ملک صاحب یاری تو چلتی بھی نہیں ادھے چینل کو تھڑا تھڑ سبسکرائب کرو ای ہاتھ نال پیر نال جی میں آوے دب لو تے چڑھ ونجو میں کہ سنگ کمال کر لو ایویں ایک واری ثبوت دیو کہ یار ان چینل کو اتنی ویورشپ کیوں نہیں بھی ملدی کتنے سبسکرائبر ہیں صاحب پتہ گئے نہیں میرے کو بس یعنی کہ پتہ ہی نہیں یعنی کہ لا پتہ ہے 150 سی پتہ ہونا چاہیے یعنی کہ 1000 تساں کرو چا وال اگا پتہ اپے کر گئے سن میں کہ سنگ ایک دفعہ 1000 سبسکرائب تھی ونجے اپنی محبت اظہار کرنے اپنی آرا جڑی ہے اپنی جڑی قیمتی تہاڈی رائے ہے وہ بھی پھلاں دی شکاری میں ذریعے